السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سربا بھٹی تے تسی ویکھ رہے سربا بھٹی آفیشل۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ اچھا سجنو تے مترو بیلیو، اے دیکھو نیندر پوری ہو گئی اے، ہن تیار شیار ہو گئے آں تے چلے آں ہن کالج۔ شاباش! تے ایہہ ویکھو نال دے میرے نکل نکل گئے نیں۔ تے میں وی چلاں ہن، میرا جیہڑے کہ لیٹ شروع کم ہوندا اے، تاں واسطے۔ تے ہن بس رہ گئے نیں ساڈے شوز، ایہہ ویکھو شوز رہ گئے نیں۔ تے چلیے فیر تے شوز پائیے۔ لو جی، شوز پا لئے نیں، شوز پا لئے نیں تے ہن جا رہے آں کالج۔ تے انشاءاللہ کالج پہنچنے۔ تے اج وی ذرا فل ٹھنڈ جے، اج وی فل ٹھنڈ اے تے ٹھنڈیاں ہواواں نیں۔ چل جھوٹا۔ کیونکہ سردی دے ایہہ ای تے 2 مہینے نیں، بلکہ مینوں لگ گئی اے سردی، بس ایہہ ای مہینہ سردی دا جنوری دا، تے اوہ وی لگ جانا۔ تے ہن جا رہے آں کالج، تے نالے کھا رہے آں بدام۔ بدام، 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 بدام کتھے نیں؟ بدام کتھے نیں؟ بدام جیب وچ۔ تے ذرا کھولنا پیا، کھول کے تے فیر کھانے بدام وی۔ تے نالے کل بہت انجوائے کیتا۔ کل دا تسی ولاگ ویکھیا ہونا، کل بڑا انجوائے کیتا ماشاءاللہ۔ تے کوئی نئیں یار، ایہہ ای دن نیں بس، بعد چ کنے لبھنے تے بعد چ کنے ایتھے ملنا ای، بعد چ پتہ نئیں کتھے کتھے اللہ پاک نے ساڈی روزی لکھی اے، کتھے کتھے جانا تے کتھے کتھوں آنا۔ تے کوئی نئیں، انشاءاللہ آپاں تیار آں۔ آپاں تاں ای سرکاری نوکری نئیں کرنی۔ سرکاریاں کر کے کی کرنیاں نیں؟ سرکاری بندہ تاں کرے نا، کدوں کہندا سرکاری کرو گے تے بس خاندان پال سکو گے، اگر بزنس کرو گے تے نسلاں پالو گے۔ تے انشاءاللہ اک ادھے بندے نوں رسک لینا چاہیدا۔ تے انشاءاللہ لواں گے، بس آہ ڈپلوما کرن دی دیر اے، تے اس توں بعد انشاءاللہ کوئی نہ کوئی کم کراں گے۔ تے نالے یار اینی ٹھنڈ اے، موبائل نئیں پھڑیا جا رہیا ہتھ چ۔ اوئے بدام وی نکل آ، اک بدام جیب وچ نیں، نکلدے نئیں پئے۔ شاپر نئیں کھلدا پیا، ٹینشن ہور کوئی نئیں۔ دو ہتھاں نال شاپر کھلنا۔ اچھا جی، فیر ملنے آں تہانوں کالج جا کے۔ تے ہن موبائل ہتھ وی میرے جواب دے گئے نیں، موبائل نئیں پھڑیا جا رہیا۔ ٹھنڈ، اینی ٹھنڈ پے رہی، اتوں ٹھنڈی ہوا اے۔ نالے چادر کڈھنے آں بیگ دے وچ، بیگ چ چادر پئی اے۔ تے انشاءاللہ ہن تہانوں ملنے آں جا کے۔ A few moments later. لو جی سجنو تے مترو تے بیلیو، اسی آ گئے آں کالج۔ تے کالج وچ کلاس کلوس لئی اے، کلاس لے کے تے آہ ویکھو بریک ہوئی اے۔ تے ایہہ اندر کینٹین اے ساڈی بریک دی، ایہہ ویکھو عوام ساری باہر لگی پھردی اے تے ایہہ وی لگے پھردے جی۔ تے اندر اسی تاں باہر نکل آئے آں، اندر جنتا ای بڑی اے، کرسیاں تھوڑیاں نیں تے جنتا زیادہ اے۔ تے سانوں جگہ کوئی نئیں لبھی تے اسی باہر آ گئے۔ ہاں عماد بھائی۔ ہاں جی۔ ہاں جی، ایہدا یار میں کہیا اندر جنتا بڑی اے۔ یار جنتا وی بڑی اے، نالے نا کرسیاں گھٹ نیں۔ کرسیاں گھٹ نیں، بہن دی جگہ کوئی نئیں۔ مولوی صاحب دا انتظار کر رہیا، مولوی صاحب اجے کوئی نئیں آئے۔ تے نالے ساڈے مولوی صاحب ہوری آندے نیں، ایہہ ساڈے موسیٰ بھائی نیں۔ تے مولوی صاحب the wait کر رہے آں، مولوی صاحب آندے نیں، فیر اسی رل کے مل کے یار کھانا کھاواں گے۔ کہندے سن دھپ نکلنی اے۔ تے اسی کہیا کہ چلو اسی باہر۔ دھپ نکلنی اے۔ یار ویکھ نا ہر پاسے۔ میں تے آہنا یار اج دھپ نکل آ، اج نہا ای لئیے۔ او ہفتہ ہو گیا نہاتا کوئی نئیں۔ نئیں نئیں، میں اتوار نوں نہا کے آیا واں۔ تے اج فیر دل کردا کہ اسی نہا ای لئیے۔ تے آندی انشاءاللہ اج دھپ نکل آئے تے ٹھیک اے، نئیں تے فیر ٹھنڈ تے بڑی اے۔ موبائل وی پھڑیا جا رہیا ہتھ دے وچ۔ تے نالے ہن کسے گٹھے لا کے بہنے آں، یا اوہ لبھنے آں اگ اگ، تے اگ سیکنے آں۔ تے اس توں بعد فیر مولوی صاحب ہوری آندے نیں تے تہانوں دکھانے آں، مولوی صاحب نال ملانے آں تے نالے کھانا کھونا اکٹھے کھاواں گے تے موسیٰ فیر گل نئیں سدھی دسدا۔ کی ہویا؟ موسیٰ گل نئیں سدھی دسدا، کہندا میں راتی 10 وجے نہاتا واں تے میں ایہنوں پچھیا کہ کی ہویا سی؟ دو تن واری پچھیا، دو تن گلاں پچھیاں نیں جس وجہ توں بندہ نہان والا ہو جاندا۔ لیکن نئیں، نئیں، نہیں یار، ویسے ہی نہاتا واں۔ او نہیں، اوہ گل ولا لیا نا۔ گل ولا۔ تینوں پتہ، رات دیاں گلاں کوئی وی نہیں دسدا۔ بڑا راز جی ہے نا۔ یار، اسی تاں دس موسیٰ، موسیٰ تے دل آ گیا بندے دا۔ اوئے، موسیٰ دے گھر کم والی بڑی سوہنی جے۔ ایہہ بندے نہیں صحیح ہے۔ یار، آیا مولوی۔ نہیں یار، میں ٹھیک بندہ، میں ویسے گل کرن لگا، سو معذرت مانگ۔ ہے، حافظ صاحب نیں۔ مزہ آیا۔ اور میں یہ جو مزہ ہے، ہندوستان کے ہر ویکتی کو دینا چاہتا ہوں۔ یار، میں کیہڑا تہانوں کوئی غلط گل کیتی جے؟ تینوں پتہ، تینوں پتہ، حافظ صاحب دے نال چار شیطان ہوندے نیں۔ ادھر میں تاں ہی تاں سچیاں گلاں کر رہیا واں۔ حافظ جھوٹ نہیں ماردے۔ ساڈے نال دو شیطان نیں تے حافظ نال چار شیطان ہوندے نیں۔ جو میں گل کیتی اے موسیٰ، صحیح سچ؟ تسی ہن پتہ نہیں کیہڑیاں گلاں کردے پئے جے۔ اوہ ویکھ ہن کنٹین چھڈ کے تے ہن ایتھے آ گئے، ایتھے بہنے آں ایہہ جگہ تے۔ اوئے، اوئے اگ بالو یار۔ آہ ویکھو اگ بالنے آں۔ کوشش کرنے آں، چل پئی تے ٹھیک ہے، نہیں تے فیر ادھا گھنٹہ ہے، 10-15 منٹ ہے نیں۔ تے بہنے آں تے فیر انشاءاللہ ساڈی سیفٹی the class لین چلے جاں۔ ہیں؟ بالو یار، بالو، بالو۔ اگ بالنے آں، بل گئی تے تہانوں دکھانے آں۔ کاغذ لے کے آ۔ نالے مولوی صاحب ہوری آؤن والے، مولوی صاحب نوں کال تے کر یار، تے میں کراں۔ میرا تھوڑا کوئی نا مولوی صاحب نوں کال کرنا جی۔ سجناں تے متراں، نہیں ویکھنا۔ اے موسیٰ کچھ کھایا یار۔ اپنے بھراواں نوں لے کے تے مولوی صاحب ہوری بٹیک پوا رہے نیں۔ آہ ویکھو مولوی صاحب ہوری، مولوی صاحب دے کھاتے۔ میرے بہت ہی عزیز اور سارے میرے بیسٹ فرینڈ ہو۔ بلال گاجر۔ پراٹھے کھا رہے ہیں، وہ بھی پٹاٹو والے، پٹاٹو والے۔ اور یہ دیکھو، یہ جو دے دے یار، دے دے، دے دے، ایک دے دے۔ مجھے بھی ایک اور دے دو، ایک اور دے دو۔ دے دے۔ آ رکھ دے، رکھ دے بھائی۔ اے گاجر پا اے۔ ہاں جی بھائی، چس واہوا ہے۔ اوئے، مینوں وی پا۔ آفتاب۔ مینوں وی صحیح ہے۔ پتہ ہے، میں تد فل مزہ کہ نہیں؟ نہیں یار موسیٰ، انج نہیں ہوندا میرے سامنے۔ اوئے۔ پتہ نہیں ہے بھلا۔ موسیٰ۔ تہاڈا دشمن ہیگا وا۔ او موسیٰ۔ چل کوئی گل نہیں، اج کھانا۔ ہاں جی بلال بھائی، چس ہے تے نہیں؟ یار، ساڈے نا 8 دن رہ گئے نیں۔ اچھا۔ ٹھیک اے، اسی سارے بھرا یادگیری تازہ کر رہے آں۔ چل جھوٹا۔ ٹھیک اے، پراٹھے پروٹھے کھا رہے آں۔ مرن دے۔ تے وچ ساڈے وچ اک چول بیٹھا ہووے۔ نالے وی دسو، ٹھیک سانوں پئی اے۔ ٹھیک اے۔ تے ایہہ ہن کیہنوں پئی اے تے مینوں نہیں پتہ۔ ایہہ مینوں کہہ رہے نیں پائی اے، ویکھو ہن کون کون کی کی کردے نیں۔ لیکن نا، اسی سارے مل کے انجوائے کر رہے آں۔ وچ اوہ جیہڑا بندہ اے، اوہ کجھ کھاندا ہی نہیں۔ اوہ آ جاندا لیکن اوہ کھاندا نہیں ہے۔ تے ہن کھانے آں پراٹھا، پراٹھا کھا کے تے فیر تہانوں ملدے آں۔ چس بڑی پراٹھے دی۔ اے موسیٰ، کتے پیسیاں دی وجہ توں تے نہیں لکیا؟ مزیدار، مزیدار۔ آلو والا پراٹھا۔ اے موسیٰ۔ چار۔ پیسیاں دی وجہ توں تے نہیں کھا رہا؟ ایہہ کھا لئی تے فیر انشاءاللہ۔ لو جی، ایہہ ویکھو ہاسٹل آ گئے ہن تے ہاسٹل آ کے تے کھا پی کے تے یار بیلی تے چلے گئے ہن۔ تے ہن ساڈا اک کم اے، اوہ کرن لگے آں۔ ہاسٹل لائف ایہنوں کہندے جی۔ ایہہ ویکھو، ایہہ کپڑے نیں، ایہہ کپڑے اپنے نیں تے ایہہ کپڑے ہن آپے دھونے پینے نیں۔ تے گھر تے دھوا دھو لئی دے نیں تے ایتھے تے ہن ویکھو کپڑے نیں، ہن آپے ہی دھونے نیں تے آپے ہی سکنے پانے تے آپے شاباش۔ سارا کجھ کرنا اے۔ تے باہر دی لائف، باہر دی لائف تہانوں پتہ، باہر the life we انج ہی اے، باہر جانا اسی۔ تے انشاءاللہ، انشاءاللہ اوتھے جا کے وی فیر آپے تہانوں پتہ سارا کجھ بندہ کرنا پیندا، روٹی شوٹی وی سارا کجھ۔ ایتھے تے چلو روٹی شوٹی باہروں کھا آوی دی اے، لیکن اوتھے تے فیر یار بیلی زیادہ ہووی دا، فیر اوہ بندہ پکا پکو لیندا اے۔ تے ایتھے آ ویکھو ہن کپڑے دھونے آں۔ ایہہ اپنے کپڑے نیں، ایہہ اپنے کپڑے نیں تے کپڑے دھونے آں تے فیر تہانوں دکھانے آں۔ ایہہ اپنا لگا تے دکھا کے تے فیر انشاءاللہ دھو کے تے فیر اتے جا کے سکنے پانے آں، سکنے پا کے تے فیر نالے تہانوں دکھانے آں۔ تے اج روٹین ساڈی ایہہ ہی اے، جو جو وی کرنا اے نا، اج میں تہانوں دکھانا اے۔ تے اج پورے چس دا ولاگ بنانا اے اک وار۔ تے آہ ویکھو۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، روٹی شوٹی کھا کے تے ہن واپس جا رہے آں۔ بتی گئی اے ایدھر دی، تے روٹی شوٹی کھا کے تے اسیں کہیا ذرا منہ وی ہن سنواں کر لئیے۔ ایہہ ویکھو، لئیے چپس، چپس کھاندے جاندے آں تے ذرا کو گرم گرم ہوئی اے۔ تہانوں پتہ ٹھنڈ بڑی اے۔ ہاں، ٹھنڈ ہے تے نہیں۔ اوہ ٹھنڈ بہت زیادہ یار۔ جنی اج دھپ لگ گئی اے نا، اس توں زیادہ ٹھنڈ ہو گئی اج۔ ہاں جی۔ پتہ نہیں کی گل اے۔ ٹھنڈ کدھر دھپ لگدی، اودوں زیادہ ہوندی۔ میرے مزیدار، مزیدار۔ حساب نال جیہڑی مری دی ٹھنڈ نا، اوہ ایتھے لاہور آ گئی اے۔ اوتھے زیادہ؟ ہاں۔ اچھا جی۔ لو جی، سارا دن آہ کرنے آں، تہانوں دکھائی اج سارا دن۔ اسیں ہن سارا دن ایہی کرنے آں۔ تے رہ گئے ساڈا ہفتہ ڈیڑھ ایتھے۔ تے فیر انشاءاللہ گھر۔ فیر ایہہ جھوٹ ٹر جانی اے۔ ہاں۔ ایہہ جھوٹ ٹر جانی اے۔ کہندا ویڈیو توں بنانا اے تے ولاگ توں بنانا اے تے قلعے توں مشہور ہویا نا، تینوں ملنا کرنا۔ میں بھرا ملنا کراں گے، ایہہ کیہڑی گل؟ ایہنے کوئی نہ ملنا۔ جدوں ڈکی بھائی پر کول آ گئی نا اوڈی، تے آ گئے بنگلے۔ اوہنے ویچ وی چھڈی اے۔ ویچ چھڈی اے؟ ڈکی نے اوڈی ویچ چھڈی۔ تے ہاں۔ ہن اج دا ساڈا ولاگ ایتھے ہی ختم ہوندا۔ ساڈے چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے۔ میں چپس ساری کھانی اے، ایہنے ولاگ ختم کرنا ہی کرنا اے۔ آہو، چپس آ ویکھ لو پئی اے تے ادھی تے ہو وی گئی اے نا، تے ادھی ہن کھاندے جانے آں۔ اپنے ولاگ دے چکراں چ ایہنے چپس مکانی اے۔ تے نالے اوہ ویکھو اگے نا، اگے پانی پانی ہویا پیا تے روڑے روڑے ہوئے پئے۔ ایہہ ویکھو ذرا، بڑا ہے بھیڑا نظام ایتھے ہویا۔ ایہہ نہ ہووے وچ ہی ڈگ پویے، چپس وی کھا لئیے۔ ایہہ ویکھو ذرا، ایہہ سڑکاں سڑکاں بنا رہے نیں تے پتھر ویکھو کڈا کڈا پتھر پیا۔ ایہہ ویکھو کڈا کڈا پتھر پیا۔ سڑکاں تے بناندے پئے نیں تاں واسطے۔ تے نال ویکھو ایہہ پانی پونی، بندہ کیہڑا نھیرے ٹائم آوے، اوہ تے ایہدے وچ ہی ڈگے گا۔ ہے تیمور صاحب؟ ہاں جی، ہاں جی۔ انج ہی اے نا؟ آہو یار، رستہ ایہہ نا۔ ایہہ ہن اگے صاف آ گیا۔ تے پہنچنے ہاسٹل تے، تے اج دا ساڈا ولاگ ایتھے ہی ختم ہوندا۔ ساڈے چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے تے شیئر۔